پہلی بات ہے اللہ پاک دے کولوں ڈرنا میں، اللہ پاک دے کولوں ڈرنا میں۔ اور دوسری بات نماز پڑھنی ہے 5 وقت۔ کئی بندے صبح کی نماز پڑھتے ہیں 4 نمازاں فارغ، نمازاں پڑھنیاں نے 5 تے رمضان المبارک دے روزے رکھنے نے۔ رمضان المبارک دے مہینے دے اندر بھی کئی لوگ صرف جمعے دا روزہ رکھتے ہیں، حالے کہ سارے روزے رمضان دے فرض ہوندے نے، رمضان دے روزے رکھنے نے۔ اگر اللہ پاک نے مال عطا کیتا وے زکوٰۃ بھی ادا کرنی ہے اور اپنے حکمران دی اطاعت کرنی ہے۔ آقا فرماندے نے تدخلوا جنت ربکم، تسی اللہ دی جنت دے اندر داخل کر دیتے جاؤ گے۔ آئیے میں دس رہا ہاں، جدو دل دے اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا وے، اللہ پاک دا خوف پیدا ہو جاندا وے، پھر بندہ اللہ دیاں نافرمانیاں نہیں کردا، پھر اللہ دیاں نافرمانیاں نہیں کردا، لوگاں دیاں عزتاں نوں تار تار نہیں کردا، لوگاں دے مال تے قبضہ نہیں کردا، اور لوگاں تے ظلم و تشدد نہیں کردا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جڑی میں تانوں حدیث سنا لگایا، اگر مسلمان اے تے عمل کرنا شروع کر دین، لڑائیاں ختم ہو جان، جھگڑے ختم ہو جان، محبت تے پیار دی ہر پاسے فضا قائم ہو جائے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کوئی ایسا بندہ ہے وے جڑا انہاں باتاں نوں یاد کرے گا اور انہاں باتاں تے عمل کرے گا، یا انہاں لوگاں نوں دسے گا جڑے لوگ ایدے تے عمل کرن گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، ابو ہریرہ تیری قسمت دے کیا کہنے، تیرے مقدراں دے کیا کہنے۔ حضرت ابو ہریرہ کہندے نے میں انہاں باتاں نوں یاد بھی کراں گا، ایدے تے عمل بھی کراں گا، لوگاں نوں بھی دساں گا، تے سانوں بھی چاہیدا وے انہاں باتاں نوں یاد کریے، آپ بھی عمل کریے، لوگاں تک بھی پہنچائیے، اپنے گھر دے اندر بھی انہاں باتاں نوں دسیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابو ہریرہ کہندے نے آقا نے میرا ہاتھ پکڑیا وے تے 5 باتاں شمار کروائیاں نے۔ آقا فرماندے نے اتق المحارب تکن عبد الناس، آقا فرماندے نے حرام کماں تو بچ کے زندگی گزاری، لوگاں دے اندر عبادت گزار بن جائے گا۔ اور سانو سوچنا چاہیے وے کہ اسی حرام کماں دا ارتکاب کر رہے ہیں کہ نہیں کر رہے۔ اگر اسی حرام کماں تو بچ رہے ہیں تے اللہ پاک دا شکر ادا کرنا چاہیے وے۔ اگر اسی حرام کماں دا ارتکاب کر رہے ہیں اللہ پاک دے کولوں معافی منگنی چاہیے، اللہ پاک دے کولوں توبہ کرنی چاہیے، اور حرام کماں تو بچ کے زندگی گزارنی چاہیے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اتق المحارب تکن عبد الناس، حرام کماں تو بچ کے زندگی گزاری، لوگاں دے اندر عبادت گزار بن جائے گا۔ اور دوسری بات آقا فرماندے نے وَأَرْضَ بِمَا قَسَمَ اللَّهُ لَكَ تَكُنْ أَغْنَى النَّاسِ۔ آقا فرماندے نے جو اللہ عطا کر دوے او دیتے راضی ہو جائیں، لوگاں دے اندر مالدار بن جائیں گا۔ اور سانو یہ سوچنا چاہیے وے جو سانو رب نے عطا کیتا وے اسی او دیتے راضی ہے یا کہ نہیں راضی۔ اگر جو سانو رب نے عطا کیتا وے او دیتے اسی راضی ہاں تے سانو اللہ دا شکر ادا کرنا چاہیے وے۔ اگر اسی راضی نہیں تے سانو
سانو اللہ دے کولو توبہ کرنی چاہیے۔ وَأَرْضَ بِمَا قَسَمَ اللَّهُ لَكَ تَكُنْ أَغْنَى النَّاسِ، جو رب نے عطا کیتا اے دے تے راضی روی، لوگاں دے اندر مالدار بن جائے گا۔ تے جڑے لوگ ہرس و حوث دے پجاری، رب نے جنہ مرضی عطا کیتا ہوئے انہاں دی ہرس و حوث مکدی کوئی نہیں، وہ پھر بھی کہندے نے تھوڑا آوے، آ بھی ساڈے کول ہونا چاہیدا وے، آ بھی ساڈے کول ہونا چاہیدا وے۔ کئی بندیاں نے رل کے کام کیتا ہوئے، ایک دوسرے دے نال بھائی والی کیتی ہوئے، تے بندے کہندے نے جڑا فلانے کول جا رہا ہے یہ بھی میرے کول ہی آنا چاہیے، یہ سارا میں ہی کہاں مینوں ہی مل جائے۔ ایسے لوگوں کی زندگی دے اندروں سکون ختم ہو جاتا۔ آقا فرماندے نے وَأَرْضَ بِمَا قَسَمَ اللَّهُ لَكَ تَكُنْ أَغْنَى النَّاسِ، جو اللہ نے رزق عطا کیتا وے اے دے تے راضی ہو جائیں تو لوگاں دے اندر مالدار بن جائے گا۔ مالدار او مالدار بندہ دل دے نال ہوندا جے۔ آقا فرماندے نے بندہ دل دا امیر ہوندا وے، جو رب عطا کر دوے او دے تے راضی ہو جانا چاہیدا وے۔ تے کئی ایڈے بدبخت لوگ نے اللہ بیٹیاں عطا کر دوے جناب اونا دے منہ ہی سدھے نہیں ہوندے۔ تے کئی ایڈے بد قسمت لوگ بدبخت لوگ نے اپنی بیوی نو چھڑ دیندے نے اور اپنی بچیاں نو چھڑ دیندے نے، اپنی بیوی دے نال ہی نفرت دا اظہار کردے نے، اپنی بچیاں دے نال بھی نفرت دا اظہار کردے، نفرت کردے نے۔ ایسے لوگ بد قسمت نے، ایسے لوگ بدبخت نے جڑے لوگ اپنی بیوی تے ایسا ظلم کردے نے، ایسی زیادتی کردے نے، اس طرح پریشان کردے نے۔ آقا فرماندے نے وَأَرْضَ بِمَا قَسَمَ اللَّهُ لَكَ تَكُنْ أَغْنَى النَّاسِ، جو رب عطا کر دوے، جو رزق عطا کر دوے، جو رب عطا کر دوے اے دے تے راضی ہو جائیں، لوگاں دے اندر مالدار ہو جائے گا، لوگاں دے اندر مالدار ہو جائے گا۔ اور آقا علیہ السلام نے فرمایا تیسری بات وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا، آقا فرماندے نے اپنے ہمسایاں دے نال چنگا سلوک کری تو مومن ہو جائے گا۔ اپنے ہمسایاں دے نال چنگا سلوک کری تو مومن ہو جائے گا۔ ہون اسی ویکھنا سانو یہ چاہیدا وے کیا ساڈے ہمسایاں دے نال ساڈا کیویں دا سلوک، ساڈا کیویں دا رویہ وے اپنے ہمسایاں دے نال۔ اونا ڈر بندے نو جڑے غیر مسلم نے اونا تو نہیں لگدا جنہ اج کل ڈر اپنے ہمسایاں تو ہوندا وے بندے نو۔ ہمسائے ہمسایاں نو نقصان پہنچاندے نے، ہمسائے ہمسایاں تو محفوظ نہیں۔ آقا فرماندے نے وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا، اپنے ہمسایاں دے نال چنگا سلوک کری تو مومن ہو جائے گا۔ اور سانو یہ سوچنا چاہیدا وے ساڈا ہمسایاں دے نال کیسا سلوک ہے، ساڈا ایویں دا کردار ہے۔ ہمسایاں دی کوئی ککڑی چوری ہو جائے اونا دا ذہن ہوندا وے جڑے ساڈے گوانڈی نے اینا ہی چکی ہوئے گی۔ بھائی اکرم صاحب ہمسایاں تے ایویں دا ذہن کوئی چیز چکی جاوے چوری ہو جائے، اج کل ہمسایاں دا ذہن ہمسایاں تے ہی جاندا وے، اینا ہی سانو نقصان پہنچایا ہوئے گا، اینا ہی ساڈی مکبری کیتی ہوئے گی۔ حضرات کلمہ پڑھن تو بعد یہ بھی باتاں ضروری نے۔ بندہ لوگوں نو چکر دے کے بیت اللہ دے بھی جا کے چکر لاوے نا، بیت اللہ دے بھی جا کے چکر لاوے تے رب نے معاف نہیں جے کرنا ہے۔
اے جڑی حدیث ہے تیسری بات آقا فرماندے نے وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا، اپنے ہمسایاں دا خیال رکھی تے مومن ہو جائے گا۔ اور چوتھی بات آقا فرماندے نے وَأَحِبَّ لِلنَّاسِ مَا تُحِبُّ لِنَفْسِكَ تَكُنْ مُسْلِمًا، جو اپنے واسطے پسند کرنا وے وہی دوسرے واسطے پسند کری لوگاں دے اندر مسلمان ہو جائے گا۔ جو اپنے واسطے پسند کرنا وے وہی لوگاں واسطے پسند کری تے تو مسلمان ہو جائے گا۔ اور جڑا بندہ اپنے واسطے کچھ اور پسند کرے تے دوسرے واسطے اور پسند کرے، اپنے واسطے چنگا پسند کرے تے